بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِذِ ابْتَلَى إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قَالَ وَمِنْ ذُرِّيَّتِي قال لا ينال عهد الظالمين وإذ جعلنا البيت مثابة للناس وأمنا واتخذوا من مقام إبراهيم مصلى وعهدنا إلى إبراهيم وإسماعيل أن طهر بيتي للطائفين والعاكفين والركع السجود۔ آمنت بالله صدق الله العظيم۔ کر بھج کے طواف ہزارہ جاواں بیت اللہ بلاوے سانو سونا اللہ۔ کر بھج کے طواف ہزارہ جاواں بیت اللہ بلاوے سانو سونا اللہ۔ رو رو کے عرش ہلاواں رو رو کے عرش ہلاواں جاواں بیت اللہ بلاوے سانو سونا اللہ۔ چار چفیریوں دنیا آئیے کر دے تو معاف سانو دیندی پئی دہائیے۔ چار چفیریوں دنیا آئیے کر دے تو معاف سانو دیندی پئی دہائیے۔ گھر تیرے دا پھڑ پلا گھر تیرے دا پھڑ پلا کر دے کرنی اللہ جائیے بیت اللہ۔ گھر تیرے دا پھڑ پلا کر دے کرنی اللہ جائیے بیت اللہ۔ کرم بھج کے طواف ہزارہ جاواں بیت اللہ بلاوے سانو سونا اللہ۔ رو رو کے عرش ہلاواں رو رو کے عرش ہلاواں رو رو کے گناہ بخشاواں جاواں بیت اللہ بلاوے سانو سونا اللہ۔ مسجد نبوی دا بکھرا نظارہ ہے جی دے وچ ستا ہویا مدنی پیارا ہے۔ مسجد نبوی دا بکھرا نظارہ ہے جی دے وچ ستا ہویا مدنی پیارا ہے۔ گھر عائشہ دا ہے واللہ گھر عائشہ دا ہے واللہ۔ روز رسول اللہ دکھاوے سانو سونا اللہ۔ گھر عائشہ دا ہے واللہ روزے رسول اللہ دکھاوے سانو سونا اللہ۔ کرم بھج کے طواف ہزارہ جاواں بیت
بیت اللہ بلاوے سانو سونا اللہ رو رو کے عرش ہلاواں رو رو کے گناہ بخشاواں جاواں بیت اللہ بلاوے سانو سونا اللہ ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جگہ دے پید بدر منیر رب دے حبیب خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون میرے دوستو بھائیوں بزرگوں قابل احترام عزت لائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس کار اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالیٰ ساڈا آنا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ ساڑیاں کمیاں کوتاہیاں کمزوریاں غلطیاں خطاواں اپنی رحمت دینات معاف فرمائے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم تو قبل اللہ دا کار بیت اللہ تعمیر ہوئے جدے بارے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولو سوال کیتا محبوب جی اے دسو بھی بیت اللہ پہلے تعمیر ہوئے ہے یا بیت المقدس پہلے بنے ہیں اللہ دا پہلا کار کیڑا ہے نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ دا پہلا گھر بیت اللہ ہے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکہ اللہ دے گھراں وچوں سب تو پہلا گھر بیت اللہ ہے پھر صحابہ نے سوال کیتا محبوب جی بیت اللہ تے بیت المقدس دے درمیان وچ کتنا فرق ہے یعنی بیت اللہ کدو تعمیر ہویا ہے اور دے بعد بیت المقدس کنی دیر بعد تعمیر ہویا ہے دوسرا کار اللہ دا بیت المقدس نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ بیت اللہ اور بیت المقدس دی تعمیر دے درمیان وچ 40 سالاں دا فرق ہے 40 سال پہلے بیت اللہ تعمیر ہویا ہے تے 40 سال بعد بیت المقدس تعمیر ہویا ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اگر لوگ بیت اللہ دا حج کرنا چھاڑ دین اللہ تعالی آسمان نو زمین تے گرا دے یعنی آسمان اونی دیر تک کھڑا ہے جنی دیر تک لوگ بیت اللہ دا حج کرتے رہنے ایک دوسرا معنی بھی یہ ہے کہ آپ نے فرمایا کہ قیامت تک لوگ حج کرتے رہیں گے جدو حج رک جائے گا ادو دنیا دا نظام ہی ختم ہو جائے گا بیت اللہ دا بہت بڑا شان ہے حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ جدو اسلام لے آئے نا آپ صلی اللہ علیہ وسلم دے کول آئے تے ہاتھ تھگے کیتا تے محبوب جی میں توڑے آتے بیعت بھی کرنی ہے تو اسلام بھی قبول کرنا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ہاتھ بڑھایا حضرت عمر بن عاص نے اپنا ہاتھ پیچھے کر لیا آپ نے فرمایا عمر تینوں کس چیز نے روک دیتا ہے اپنا ہاتھ پیچھے کیوں کر لے عرض کرتے نے محبوب جی میں نے ایک چیز دی گارنٹی دیو اگر گارنٹی دیو گے تو پھر میں بیعت کرا آپ فرماتے نے کس چیز دی گارنٹی مانگنا ہے
عرض کرتے ہیں محبوب جی میرے گناہاں دی گارنٹی دیو کہ میں کلمہ پڑھ لواں مسلمان ہو جاواں تے میرے پچھلے سارے گناہ معاف ہو جان۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا عمر 3 ایسے کام نے جنہاں دے نال بندے دی زندگی دے پچھلے گناہ معاف ہو جاندے۔ پہلا کام ہے اسلام لانا، جیڑا بندہ اسلام لے آندا ہے کلمہ پڑھ لیندا ہے اللہ دی زندگی دے پچھلے گناہاں نو معاف کر دیندے۔ دوسرا کام ہے دین اسلام دی خاطر ہجرت کرنا، اپنا علاقہ چھڑ کے کتے اور جانا، کتو تکلیف پریشانی ہے وہ چھڑ دینا، کتے اور جگہ چلے جانا، یا کسی جگہ تے ضرورت ہے اس ضرورت دی خاطر اس علاقے میں چلے جانا۔ ہجرت کرنے والا اسلام دی خاطر جڑا بندہ ہے اللہ او دے بھی زندگی دے گناہاں نو معاف کر دے گا۔ تیسرا بندہ فرمایا او جڑا بندہ بیت اللہ دا حج کردا ہے، جڑا بیت اللہ دا حج کر کے جدو واپس جان لگدا ہے تے اللہ اس بندے دی زندگی دے گناہاں نو معاف کر دیندے نے۔ دعا کرو اللہ تعالی سانو اپنے گھر بیت اللہ دا دیدار نصیب فرمائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بیت اللہ دا حج ہر صاحب استطاعت تے لازم ہے، فرض ہے اس بندے تے جدے کول طاقت تے دولت ہے، تے جڑا بندہ دولت دے باوجود بیت اللہ دا حج نہیں کرے گا فرمایا قیامت والے دن دے کولو سوال کیتا جائے بھی تینوں میں دولت دیتی، مال دیتا، پیسہ دیتا، تو اس قابل سے کہ میرے گھر آ جائیں تے پھر کیوں نہیں آیا؟ کس چیز نے تینوں میرے گھر آن تو روک دیتا؟ اس وجہ تو میرے دوستو بھائیو بزرگو جی اللہ نے تو انہوں صاحب استطاعت بنایا دولت والا مال والا، تو ایک مرتبہ زندگی اندر ایک بار اللہ دے گھر دا حج تواڈے تے فرض ہے، جی میں نماز فرض ہے، جی میں روزہ فرض ہے، جی میں تیاں تک دینا فرض ہے، جی میں ماں باپ دی خدمت فرض ہے، ایویں بیت اللہ دا حج بھی فرض ہے۔ ایسے مال نو دولت نو کی کرنا جڑا مال اللہ دے گھر تک نہ لے جائے، جس مال نو بندہ دنیا تے بڑھاندا رہے پر رب دے گھر نہ جا سکے۔ دعا کرو اللہ تعالی سانو ایسا مال نصیب فرمائے کہ جس پاک دولت دے نال اسی حرمین شریفین دا دیدار کر سکیے۔ توجہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرماتے نے وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا۔ اللہ رب العالمین اعلان فرما دینے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطہا بدر الدجا شمس الزہا خیر الورا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے محبوب پیغمبر دا نام اس میں گرامی آوے، میرے پیغمبر دے محبت دے نال پیار دے نال ادب دے نال احترام دے نال درود پڑھنے سونیا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پڑھے گا۔ اللہ تعالیٰ تیرے کار اندر کاروبار اندر مال و جان اندر رزق اندر خیر و برکت فرمان گے۔ امام کائنات صلی اللہ علیہ وسلم تے درود پڑھے گا، اللہ دنیا میں سونی بنا دیں گے، اللہ تعالیٰ آخرت بھی سونی بنا دیں گے۔ مالک کائنات فرماتے ہیں ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ میرے محبوب
پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا مالک کائنات نے قرآن مجید اندر اس بات دا ذکر فرمایا اللہ فرماتے ہیں وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا حضرت ابراہیم علیہ السلام نو اللہ فرماتے ہیں میں اپنے خلیل نو آزمایا بڑیاں بڑیاں آزمائشاں دے اندر آزمایا بڑے بڑے کارنامیاں دے اندر آزمایا اللہ تعالی نے حضرت خلیل اللہ نو آزمایا کہ تے اپنی ساری قوم نو مخالف کر کے آزمایا اللہ تعالی نے حضرت خلیل اللہ نو آزمایا کہ تے حضرت خلیل نو آگ دے اندر سٹا کے آزمایا اللہ تعالی نے حضرت خلیل اللہ نو آزمایا کہ تے جناب خلیل نو اپنے باپ تو اپنے بھائیاں تو جدا کر کے آزمایا اللہ تعالی نے حضرت خلیل اللہ نو آزمایا 86 سال اولاد نہ دے کے آزمایا اللہ نے حضرت خلیل اللہ نو آزمایا اولاد دے کے پھر حکم جاری فرما دیتا اپنے پتر نو اپنی نگاہاں تو اوجھل کر دے اپنی بیوی نو اپنی نگاہاں تو اوجھل کر دے اللہ تعالی نے حضرت خلیل اللہ نو آزمایا کہ تے انج کر کے آزمایا اے خلیل انج کرنا اپنے بیٹے دی گردن تے چھری چلا دے حضرت ابراہیم علیہ السلام ہر امتحان دے اندروں پاس ہوندے گئے نے ہر امتحان دے اندروں کامیاب ہوندے گئے نے سچ فرمایا مالک کائنات نے وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ میں اپنے خلیل نو آزمایا وے میرے ابراہیم ہر امتحان دے اندروں پاس ہوندے گئے نے جدو ہر امتحان دے اندروں پاس ہوئے نا فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا پھر اللہ تعالیٰ نے حکم جاری فرمایا وے اے میرے پیارے ابراہیم جی یا اللہ کیا ڈرے فرمایا ہن تینوں میں لوگاں بات امام بنانا چاہنا وا تینوں میں پیغمبر تے رسول بنانا چاہنا وا لوگاں بات راہ ہدایت وال بلان والا بنانا چاہنا وا حضرت ابراہیم علیہ السلام فرماتے ہیں قال ومن ذریتی اللہ میری اولاد وچ بھی نبوت عطا کر دے اللہ میری اولاد اندر بھی نیک لوگ پیدا کر دے جامعہ تعلیم القرآن اندر آنے والے ہو اردا کے تو آنے والے ہو معزز مہمان ہو کوئی اپنی اولاد واسطے کوٹھیاں منگ دے کوئی اپنی اولاد واسطے زمیناں منگ دے کوئی اپنی اولاد واسطے عہدے منگ دے کوئی اپنی اولاد واسطے عزت منگ دے کوئی اپنی اولاد واسطے پیسے منگ دے کوئی اپنی اولاد واسطے جائیداد منگ دے کوئی اپنی اولاد دا سکھ منگ دے کوئی اپنی اولاد واسطے شفاواں منگ دے واہ پیارے خلیل ہے تو اپنی اولاد واسطے کی پیا مگنے قال ومن ذریتی اللہ مینوں بھی نبوت عطا کر رہے ہیں اللہ میری اولاد نو بھی نبوت عطا فرما کیا بات ہے کیسی دعا ہے کائنات وچ ایک کوئی ایسا باپ ہے جن نے ایڈی وڈی دعا کیتی ہے اللہ نے آکھیا میں تانوں لوگاں واسطے راہ ہدایت بنانا چاہنا فرمایا یا اللہ میری اولاد نو بھی بنا دے اللہ میری اولاد نو بھی بنا دے تے کتے ایک پائیے تے اللہ فرماتے نے جا انہاں دا نام ہے حضرت موسیٰ علیہ السلام فرمایا موسیٰ میں تنوں نبی بنایا ہے جا فرعون نو کہے اللہ دے سامنے جھکن والا بن جائے اللہ دا باغی تے نہ فرمان نہ بنے حضرت موسیٰ نے یا اللہ میرے بھائی نو ہی نبی بنا دے او لوگ انج خیرہ مانگ دے سن اپنی اولاد تے اپنے پائیاں دی انج خیرہ مانگ دے سن ہن تے سکا پائی اپنے پائی دا دشمن بن گیا ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے ہیں دیوانیاں پروانیاں توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے محبوب پیغمبر دے سینے پاک تے اللہ رب العالمین نے قرآن مجید نزول فرمایا اللہ فرماتے ہیں وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى اللہ
اللہ رب العالمین اعلان فرما دینے میں اپنے پیارے خلیل حضرت ابراہیم علیہ السلام نے حکم جاری فرمایا نا اے میرے پیارے خلیل جی اے میرا بیت اللہ تعمیر کرو نا اے میرے سونے مصطفیٰ جی حضرت ابراہیم علیہ السلام نے بیت اللہ تعمیر کی دعوے پیارے مصطفیٰ اے بیت اللہ امن والی جگہ وے اے لوگاں دے آن دی جگہ وے حج کرن والی جگہ وے عمرہ کرن والی جگہ وے اے میرے پیارے مصطفیٰ ایتھے جیڑا بھی آئے گا امن پائے گا ایتھے جیڑا بھی آئے گا سلامتیاں پائے گا سونے یاد رکھنا واتخذوا من مقام ابراہیم مصلی میں اللہ نے آرڈر جاری فرما دیتا وے مقام ابراہیم نو مصلی والی جگہ بنا دیتا جائے یعنی جتھے نماز پڑھنی ہے نا مقام ابراہیم دے قریب کھڑے ہو کے مقام ابراہیم دے قریب کھڑے ہو کے بیت اللہ دی طرف رخ کر کے نماز پڑھی جائے واتخذوا من مقام ابراہیم مصلی اے میرے پیارے سونے مصطفیٰ میں اپنے ابراہیم علیہ السلام اور جناب اسماعیل دے کولو وعدہ لیا یا اللہ کا دا وعدہ لیا دے اللہ فرما دینے وَعَاهِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَ بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ جامعہ تعلیم القرآن اندر آنے والے ہو ارد گرد آنے والے ہو معزز مہمانوں حاجیاں دا مقام سمجھنا حاجیاں دا مجرم مرتبہ سمجھنا جنہ حاجیاں وعدے اللہ دے نبی بیت اللہ نو صاف رکھ دینے اللہ فرماتے ہیں میں وعدہ لے لیا ابراہیم دے کولو میں وعدہ لے لیا جناب اسماعیل دے کولو وَأَهِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَ بَيْتِيَ لِلطَّائِفِينَ اے میرے پیارے ابراہیم دے اسماعیل ہے اے میرے بیت اللہ نو تسی صاف رکھنا دے ایدیاں صفائیاں ابراہیم کرے گا ایدیاں صفائیاں اسماعیل کرے گا یا اللہ کا دلی تیرے نبی صفائیاں کرنگے اللہ فرماتے ہیں لِلطَّائِفِينَ طواف کرنے والے عواب دے صفائی کرے گا تے ابراہیم کرے گا طواف کرنے والے عواب دے صفائی کرے گا تے اسماعیل کرے گا جب ایک کار ساری کہنا تو اللہ ایویں کر دی صفائی کرنے والے بھی ساری کہنا تو اللہ اکبر وہ جتھے جس جگہ تے رب دے نبی صفائی پہ کر دے ہون انہاں واسطے جنہ حج کرنا ہے حج کرنے والے نبی نہیں امتی نے لیکن اس دے علاوہ کتے بھی اللہ نے کسی نبی نو نہیں آکھیا کہ امتیاں لی انج کرو صرف صفائی دا حکم دیتا ہے تو بیت اللہ دا دیتا ہے تسی تصور کرو اوتھے حاجی دا کی شان ہوئے گا جتھے صفائی کرنے والے دا شان ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا ساج فرمایا مالک کائنات نے وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى وَعَهِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَ بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ اللہ رب العالمین اعلان فرما دینے اے میرے محبوب پیغمبر علیہ السلام جی بیت اللہ دیاں صفائیاں ابراہیم خلیل کریا کر دے سن اسماعیل ذبیح اللہ کریا کر دے سن انہاں لوکاں واسطے جڑے بیت اللہ دے طواف کرنے والے نے جڑے بیت اللہ دا حج عمرہ کرنے والے نے بڑے خوش نصیب وہ لوگ نے بڑے مقدر والے وہ لوگ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات نے فرمایا نا ذوالحجہ دے مہینے اندر بیت اللہ دا حج کریا کرو بیت اللہ دا حج کریا کرو حج کرنا اتنا ثواب ہے زندگی دے گناہاں نو اللہ معاف کر دے گا زندگی دیاں خطاواں نو اللہ معاف کر دے گا اور میں بھی اپنے اندر نظر مارنا وا تسی بھی اپنے اندر نظر دوڑاؤ نا اسی کیڑے کیڑے گناہ کیتے نے اسی کیڑیاں کیڑیاں غلطیاں کیتیاں نے کتے سوچن لگ جائیے بڑے بڑے ظلم کر بیٹھے ہیں بڑیاں بڑیاں زیادتیاں کر بیٹھے ہیں بعد ایسے گناہ بھی نظر آندے نے تے جتھے ساری توقع
توقع ہی ختم ہو جاندی ہے فلاں گناہ تے اللہ کدے بھی معاف نہیں کرے گا فلاں غلطی تے اللہ کدے بھی معاف کرے نہیں کرے گا لیکن مالک فرماتے نے معاف کراں گا میں اللہ کراں گا آنا میرے گھر بیت اللہ دے اندر آنا میرے گھر اندر یار کسی کو معافی منگنی ہوئے او دے گھر جانا پیندا ہے عام دنیا دا رواج بھی ایویں ہی نا اگر بھائی رس جائے او دے گھر جانا پیندا ہے اگر نمبردار رس جائے او دے گھر جانا پیندا ہے اگر چودھری صاحب دی مخالفت ہو جائے انہوں منان واسطے او دے گھر جانا پیندا ہے اللہ فرماتے نے زندگی بھر مینوں رسان والے آ زندگی بھر میرے تو دور ہونے والے آ زندگی بھر شراباں تے زنا کرنے والے آ زندگی بھر جوا کھیلنے والے آ زندگی بھر ظلم تے ستم کرنے والے آ اور اپنی زندگی اندر نظر ماں تینوں اچھائی نظر کوئی نہیں آ رہی نالے توقع رکھنا میں اور اللہ مینوں معاف کیویں کرے گا اللہ فرماتے نے آنا میرے گھر بیت اللہ دے اندر میں اللہ تیری زندگی دے گناہاں نوں معاف کر دیاں گا زندگی دیاں خطاواں نوں معاف کر دیاں گا انہاں دناں دے اندر بیت اللہ دے اندر حج کرنے واسطے حاجی جا رہے نے ایک پرواز پاکستان وچوں جا چکی ہے باقی لوگ تیاریاں کر رہے نے جناب دیاں مالکا وہ لوگ کڈے خوش نصیب نے جڑے شاپنگ کرتے نے بیت اللہ دا حج کرنے واسطے اللہ لوگ کڈے مقدرہ والے نے جڑے تیاریاں کر رہے نے بیت اللہ دا حج کرنے واسطے صبح صبح پیدل چلتے نے وجہ کیا گئے اکھے بیت اللہ جانا ہے نہ حج کرنا ہے اوتھے چلنا پینا میدان عرفات دی طرف اوتھے جانا پینا منام دی طرف اوتھے پیدل سفر کرنا پاوے اللہ سونے او تیرے خوش نصیب بندے اللہ سونے او تیرے مقدرہ والے بندے جنہاں نو تو اپنے گھر بلایا ہے اللہ تیرے گھر بندہ دولت دے نال نہیں جا سکدا اللہ تیرے گھر بندہ پیسے دے نال نہیں جا سکدا اللہ او ہوئی جا سکدا ہے جنہوں تو حاضری نصیب فرمانا ہے جنہوں تیری طرف اجازت ہوندی ہے کہ ناب دیا مالکا اسی سوچ رہے ہیں نا کنے خوش نصیب لوگ نے یا اللہ سانو بھی انہیں توفیق دے دے اللہ سانو بھی بلاوا آ جاوے تیرے گھر بیت اللہ دا بلاوا آ جاوے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات فرما دینے جدو بیت اللہ باتے سفر کرنا ہے نا جڑے بیت اللہ دے اندر لوگ نے جڑے مکہ مکرمہ دے اندر رہن والے نے وہ تو تیاریاں کرنگے لیکن جویں اسی پاکستان وچوں جانا ہے نا پاکستان وچوں سفر کرنے واسطے بیت اللہ دا حج کرنے واسطے سفر کرنا میں تیاریاں کر لینیاں نے جنہ چیزاں دی ضرورت دے خرید لینی ہے پتہ کہنا پھر حاجی جاندا ہے سارے لوگ مبارکاں دیندے نے سارے لوگ ملدے نے کوئی آندا یار میرے لیے شفا دی دعا کرنا کوئی آندا یار میرے لیے اولاد دی دعا کرنا کوئی آندا یار میریاں پریشانیاں دور ہو جاون دعا کرنا کوئی آندا ہے میں بڑا دکھی ہاں میرے لیے دعا کرنا او کیسا منظر ہوندا ہے جڑا آپ گنہگار ہے جڑا آپ سیاکار ہے جڑا آپ خطاکار ہے اجے بیت اللہ نہیں پہنچیا اجے گھر وچوں تیاریاں پیا کردا ہے تے لوگ مبارکاں پہ دیندے نے اجے گھر وچوں تیاریاں پیا کردا ہے تے لوگ انہوں مقدس پہ جاندے نے اجے گھر وچوں تیاریاں پیا کردا ہے لوگ انہوں ویکھ کے راضی ہو رہے نے نالے آندے نے اللہ تو اپنے بندے تے کتنا مہربان ہے اللہ تو اپنے بندے نو توفیق دیتی ہے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو سفر شروع کرنا ہے نا تسی اپنے جناب نہ شہر سے اندر بھی آرام پا سکتے ہو لیکن چلتے ہیں جدو میقات تے پہنچنا ہے نا میقات تے پہنچنا ہے اس تو پہلا جدو احرام بندنا ہے اصل تے احرام میں میقات اندر پہنچ گئے اٹھے دو نفل نماز پڑھو دو نفل نماز پڑھ کے تے احرام دو چادرہ لے لو نا دو چادرہ بن لو اپنے وجود دے خوشبو لگا لو تلبیہ بلند کرو نا لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ہائے ہائے کیسے کلمات نے اللہ میں حاضر ہاں او یار تھے بیٹا کہ اپنے بابا نو ابو جی میں حاضر ہاں تے باپ دا سینہ ٹھر جاندا ہے تے جدو گنہگار بندہ سیاکار بندہ آکھدا ہے لبیک اللہم لبیک اللہ میں حاضر ہاں پاویں گناہاں دے نال لبڑیا تے بڑے آواں
اللہ میں حاضر ہاں پاویں خطاواں دے پہاڑ لے کے آیا ہاں لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک لا شریک لک۔ جامعہ تعلیم القرآن اندرانے والے ہو جنہ انہ کلمات دا مزہ نہیں لیا پوچھو نہ اونا حاجیاں دے کولو پوچھو نہ اونا عمرہ کرنے والیاں دے کولو جدو احرام پایا ہوں ہے بندہ دے لبیک اللہم لبیک زندگی دے گناہ سامنے آ جاندے نے بندہ دے لبیک اللہم لبیک لا شریک لک لبیک اللہ میں قادر ہاں اللہ میں قادر ہاں اللہ تیرا کوئی شریک نہیں ہے اللہ تیرا کوئی ثانی نہیں ہے اللہ تیرے برابر کوئی نہیں ہے اللہ تیرے علاوہ کوئی خالق مالک کوئی نہیں ہے لا شریک لک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات نے فرمایا جدو تسی احرام دیاں دو چادراں پا لینیاں نے تے میقات تو لے کے اپنا کندھا ننگا نہیں کرنا میقات تو احرام بن لینا لیکن ایتھو ہی کئی حاجی اپنا کندھا ننگا کر لیں دے ایتھو اپنا کندھا ننگا نہیں کرنا کندھا اودو ننگا کرنا ہے جدو تسی مسجد حرام اندر داخل ہونا ہے تلمیہ بلند کرنا ہے بیت اللہ تے تواڈی نظر پہ جائے تلمیہ روک دے وہ نبی پاک نے فرمایا پہلی نظر جدو بیت اللہ تے پوے جیڑی دعا کرو گی اللہ فوراً قبول کرے گا جیڑی دعا کرو گے اللہ فوراً قبول کرے گا یا بیت اللہ تے تواڈی نظر پہ جائے اتھے اپنا کندھا ننگا کرو یا دوسری جگہ جدو تسی طواف شروع کرن لگو حجر اسود دے سامنے آ جاؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نو سمجھا رہے نے آپ فرماتے ہیں عمر تو ساریاں وچوں بڑا ترکڑا تے جوان ہے تے بڑی صحت تے بڑی ہمت تے طاقت ہے اتھے جا کے لوکاں نو تکے شکے مار کے حجر اسود دا بوسا نہ لویں اگر موقع مل جائے بوسا کر کے تے سفر اگلا طواف والا شروع کر لیں تے اگر بوسا کرم دا موقع نہ ملے تے دورو ویکیو دے والا سجے ہاتھ دا اشارہ کر کے بسم اللہ اللہ اکبر کہہ کے طواف شروع کر دیں اتھے کسی نو تنگ تے ساڑا اتھے کی حال ہوندہ ہے ویکھیا جے نا اتھے بھی جڑا آ گیا اور دوجے نو موقع نہیں دیندہ تو اتھے لوگ کنہ تانگ ہوں دینے کنی بے حرمتی ہوں دی حقیقت اندر جنہ کمہ تو نبی پاک نے روکے ہے اللہ سنو رکم دی توفیق نصیب فرمائے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے آپ دیوانیاں پروانیاں توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو پہلی نظر بیت اللہ تے پوینا او تو جیڑی بھی دعا تسی کرو گے اللہ فوراً قبول کرے گا اس وجہ تو جدو بھی پہلی نظر پوینا جیڑا بھی حاجی جائے عمرہ کرنے والا جائے تے پہلی نظر خاص دعا کریا کرے جیڑی بھی دل اندر ہوئے ایدے بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جو بیت اللہ دے چکر کرنے شروع کر دینے نے پہلے 3 چکر جلدی جلدی کرنے نے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے اور جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بھی بیان کر دینے صحیح مسلم تے بخاری دی روایت ہے امام کائنات جدو بیت اللہ دے طواف کریا کرتے سن پہلے 3 طواف نبی پاک تیز تیز قدمانا چلیا کرتے پہلے 3 طواف تیز تیز قدمانا چلنا جدو طواف شروع کرنا نا بسم اللہ اللہ اکبر اے دے بعد کوئی دعا مخصوص نہیں ہے جڑی مرضی دعا کرتے جاؤ استغفار کرتے جاؤ اللہ دا ذکر کرتے جاؤ مگر زیادہ تو زیادہ استغفار کرنا چاہیے نا ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین اللهم اجرنی من النار اللهم اجرنی من النار اے دعا جی میں بیان جڑیاں بیان کر دیاں امام کے نام فرماتے ہیں کوئی بندہ بھی حتیم دے درمیان بھی جو گزر کے طواف نہ کرے یعنی ہڑتے ایک سیڈ بند ہو گئی ہے پہلے دونوں سیڈاں کھلیاں سن تے فرمایا حتیم دے
وچوں گزر کے کوئی بندہ طواف نہ کرے، جڑا حتیم وچوں گزر کے طواف کرے گا ایدہ طواف نہیں ہوئے گا۔ حتیم دے باخر چکر لگانا ہے نا، کیونکہ حتیم بھی اصل بیت اللہ والی جگہ میں، بیت اللہ والی جگہ میں، اس وجہ تو 3 چکر تیز تیز لگانے نے۔ لیکن سوائے اس بندے دے عورت بھی ایستا ایستا چکر لگائے گی، اور جڑا اس عورت دے نال محرم آیا ہے، مرد آیا ہے، وہ مرد بھی ایستا ایستا چکر لگا سکتا ہے، انہوں اجازت ہے۔ جڑا تنہا کلا جوان ہے نا، یہ پہلے 3 چکر بیت اللہ دے تے لگائے گا، یہ دے بعد باقی 4 چکر ایستا ایستا 7 چکر بیت اللہ دے پورے کرے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو بندہ آ جائے رکن یمانی دے سامنے، رکن یمانی تو لے کے حجر اسود دے درمیان کی کوئی دعا کرنی ہے، ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ ایک دعائے مخصوص ہے جدو حجر اسود نو ویکھنا ہے، سجے ہاتھ دا اشارہ کر کے تے بسم اللہ اللہ اکبر، طواف شروع ہو گیا۔ ایتھے کئی لوگ ساڈے اے بھی غلطی کردے نے بھئی دونوں ہاتھ چک کے تے حجر اسود دی طرف کردے نے، 2 ہتھاں دا ذکر کتے بھی نہیں، ایک ہاتھ چک کے بیت اللہ دی طرف، سجا ہاتھ بیت اللہ دی طرف اشارہ کر کے تے تسی حجر اسود دی طرف اشارہ کر کے تسی چکر شروع کر دینا۔ کیوں؟ نبی پاک نے فرمایا قیامت والا دن ہوئے گا، اللہ حجر اسود نو اکھاں بھی عطا فرمائے گا تے زبان بھی عطا فرمائے گا۔ قیامت والے دن تے حجر اسود نو اللہ آکھے گا بھی میرے گھر کیڑا کیڑا آیا سی، جی میں حجر اسود نو اللہ نے اپنے گھر وچ گواہ بنا کے رکھے ہے۔ یہ جنت دا پتھر ہے نا، نبی پاک نے فرمایا اگر یہ اپنی اصلی حالت وچ 2 پتھر ہوندے نا، حجر اسود بھی اور حضرت ابراہیم دا مقام ابراہیم والا پتھر بھی جنتی ہے، یہ دونوں پتھر اگر اصلی حالت وچ ہوندے تے رات ہی نہ پیندی، دن ہی دن چڑھیا رہندا، اتنے روشن سن، لیکن اللہ نے نہ دی روشنی مدم کر دی تھی۔ آپ نے فرمایا کہ حجر اسود تے دو تو بھی زیادہ سفید سی تے لوکاں دے گناہاں نو انج کھچدا ہے جویں مقناطیس لوہے نو کھچدا ہے، انج لوکاں دے گناہاں نو اپنے اندر کھچ لیندا ہے تے اے اللہ تعالیٰ دی طرفوں جنت دا کیمرہ بھی ہے، اے تصویر اپنے اندر سمیٹ لیندا ہے، محفوظ کر لیندا ہے۔ قیامت والا دن ہوئے گا انج تصویرہ کٹدا جائے گا، اللہ اے بھی تیرے گھر آیا سی، اللہ اے بھی تیرے گھر آیا سی۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا میں عرض کی تاوے کہ یعنی پہلی دعا بھی مخصوص ہے بسم اللہ اللہ اکبر، طواف شروع کر لگے ہم تے دوسری دعا رکوع یمانی تو لے کے حجر اسود تک پڑھنا، ربنا آتینا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا یہ 7 چکر پورے کر کے پھر آ جانا میں مقام ابراہیم دے قریب ہے، مقام ابراہیم تے بیت اللہ نو اپنے درمیان میں رکھ کے، یعنی بیت اللہ اگے ہوئے تے مقام ابراہیم درمیان میں ہوئے تے پیچھے کھڑا ہے بندہ تے کھڑا ہو کے 2 نفل نماز پڑھے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ نو اتنا اجر عطا فرمائے گا کہ میں سیدنا اسماعیل دی نسل بھی ایک غلام آزاد کیتا گئے، یہ میں حضرت اسماعیل دی نسل دے کہ غلام آزاد کرن دا ثواب ہے، یہ تھے 2 نفل پڑھن دا ثواب ہے۔ 2 نفل پڑھ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم انج کر دے سن، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، صحیح بخاری دی روایت ہے، صحیح مسلم اندر بھی موجود ہے، نبی پاک 2 نفل پڑھ کے زمزم پیتا کر دے سن، زمزم پینا ہے، زمزم سبحان اللہ، زمزم پینا ہے نا، نبی پاک زمزم پیتا بھی کر دے سن اور اپنے سر تے زمزم پایا بھی کر دے سن۔ اگر موقع مل جائے نبی پاک دی سنت پوری کرنا تے 2 نفل پڑھ کے زمزم پینا ہے، زمزم پی کے دیکھو چلو پار کے اپنے سر تے بھی سٹ لینا ہے، اے سنت ہے میرے مصطفیٰ دی۔ اے دے بعد جانا ہے نا صفا مروہ دی طرف، نبی پاک صلی اللہ علیہ وسلم چلے، آپ صفا پہاڑی دے قریب پہنچتے نے نا، امام کائنات صفا پہاڑی دی بلندی تے
چڑھ گئے اپنا رخ بیت اللہ دی طرف کیتا بیت اللہ دی طرف رخ کر کے امام کائنات فرماتے ہیں ان الصفا والمروہ من شعائر اللہ اے عیب دا حصہ پڑھ کے نبی بار امام کائنات صلی اللہ علیہ وسلم پڑھیا کر دے سن اشہد واللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر دوسری دعا اشہد واللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اشہد واللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد یحیی و یمیت وہو علی کل شیء قدیر اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دعا پڑھ کے امام کائنات چلیا کر دے سن صفا پہاڑی تو مروہ پہاڑی دی طرف میرے مصطفیٰ جدو چل دے سن ہن جدو تسی بیت اللہ اندر جاؤ گے تے صفا تے مروہ دے درمیان اندر سبز لائٹاں تو لگیاں ہون گیاں جدو ایک سبز لائٹ تے پہنچنا اس تو لے کے دوسری سبز لائٹ تک تیز تیز دوڑنے کیوں کیونکہ سیدہ حاجرہ دوڑیا کر دیا سن مائی حاجرہ دوڑیا کر دیا سن اس وجہ تو اے دوسری سبز لائٹ تک دوڑنے اس تو اگے بھی ایسا ایسا چلے ہاں جڑی عورت بھی نہیں دوڑے گی ادھے نال آن والا مرد بھی نہ دوڑے اجازت ہے جدو مروہ پہاڑی تے جانے ایک چکر مکمل ہو گیا پھر مروہ پہاڑی تے بیت اللہ دی طرف رخ کرنے پھر پڑھنا میں ان الصفا والمروہ من شعائر اللہ پھر واپس آنا ہے نا اس دو سبز لائٹاں دے درمیان دوڑنا ہے پھر مروہ پہاڑی تو صفا پہاڑی تے صفا تو مروہ پہاڑی تے ستواں چکر مروہ پہاڑی تے مکمل ہوئے گا کئی لوگ جی کر دینے صفا تو مروہ تو صفا پہاڑی تے ایک چکر گن دینے اسی طرح 14 چکر ہونگے جو کہ نبی پاک تو ثابت اگرچہ عمل چنگا ہے تسی 7 دی بجائے 14 چکر کڑے رہے لیکن اے نبی پاک تو ثابت نہیں اس طرح عمرہ مکمل ہو سکتا ہوں دیکھو نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بھی تسی ذوالحجہ دے مہینے اندر بیت اللہ دا حج کرنا ہے ہوں ایک بندہ ربیع الاول چلا جائے بھی حج ہی کرنا ہے تو رش بھی کوئی نہیں تو ربیع الاول چلا جائے ربیع ثانی چلا جائے کسی اور مہینے چلا جائے تو انہاں دناں وچ حج ہو سکتا حالانکہ سارے رکن نے پورے کرنے حج اس وجہ تو نہیں ہونا وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہو کیونکہ محبوب دا طریقہ ذوالحج دے علاوہ حج کرنا ثابت نہیں اسی طرح صفا تو مروہ پہاڑی دے 14 چکر کٹنے میں ثابت نہیں 7 چکر جدو تسی پورے کرنے نا 7واں چکر مروہ پہاڑی تے جا پہنچے گا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آؤ دیوانیاں پروانیاں توجہ کرنا مروہ پہاڑی تے جدو 7واں چکر مکمل ہو جائے کہ تھے 2 نفل نماز پڑھنی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ یہ تھے 2 نفل نماز پڑھے گا اللہ تعالیٰ 70 غلام آزاد کرن دا ثواب نصیب فرمان گے 70 غلام آزاد کرن دا ثواب نصیب فرمان گے 2 نفل پڑھ کے دعا کرنی ہے جیڑی چاہے دعا کر لے دعا کرن دے بعد آقا فرمان دے رہے بندہ اپنے سر دے سارے وال کٹوا دے وے تے عورت ہے نا عورت جدو عورت صفا مروہ دے چکر مکمل کر لوے اپنی انگلی تے ایک چکر لگا کے سر دے بالاں دا اے اپنی زلفانوں کٹ دے وے اے دا عمرہ مکمل ہو گیا عمرہ کرنے والا مرد ہوئے گا مرد اپنے سر دے سارے بال کٹوائے گا سارے بال ویسے کٹوا بھی سکتا ہے لیکن ٹینڈ کرانا زیادہ افضل ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دعا کی تھی اللہ انہوں معاف کر دے جنہیں ٹینڈ کرائیں ہیں جنہ سر دے سارے وال اڑا دیتے ہیں نا آپ فرماتے ہیں جنہیں سر دے وال لوا لے نا سارے ویکھو ویسے وال کنی مرتبہ پا کٹونے ہیں تے گرمی آ جائے کئی پائی ٹینڈ بڑے شوق نال کرواندے نے لیکن اے دا کوئی ثواب نہیں تے اوتھے جدو عمرہ کر کے تسی سر دے بال کٹوانے ٹینڈ کروانی ایک ایک بال دے بدلے اللہ نیکی عطا فرمائے گا ایک ایک بال دے بدلے اللہ گناہ معاف فرمائے گا
کتنا ثواب ہے. آپ نے دعا کی تھی اللہ آج جنہاں نے سوار کے ٹنا کرائیاں نے یا اللہ انہوں معاف کر دے. صحابی ایک بولیا چھوٹے چھوٹے وال کروائے سن, بعض صحابہ نے سارے نہیں سن کٹوائے, چھوٹے چھوٹے کروائے. عرض کی تھی محبوب جی جنہاں نے چھوٹے چھوٹے رکھ لینے تے ٹینڈ نہیں کروائی انہاں لئے بھی دعا کر دے. آپ نے پھر آکھیا یا اللہ آج جنہاں ٹنا کروائیاں نے معاف کر دے. وہ صحابی پھر بولیا محبوب جی جنہاں چھوٹے چھوٹے کروائے نہیں انہوں نے بھی دعا کرو. آپ فرماتے ہیں یا اللہ جنہاں ٹنا کروائیاں نے معاف کر دے, جنہاں ساری صفائی کرواتی معاف کر دے. وہ صحابی چوتھی مرتبہ پھر بولیا محبوب جی جنہاں چھوٹے چھوٹے کروائے نہیں دلی بھی دعا کر دیو. آپ فرماتے ہیں یا اللہ جنہاں چھوٹے چھوٹے کروائے نہیں انہوں نے بھی معاف کر دے. یہ نہیں جنہیں سوار کے صفایا کراتا نا وہاں گھر دی وائیے پھر بھی آ جانی, لیکن وہ پہلی دعا بھی شامل ہے, دوسری بھی شامل ہے, تیسری بھی جدے واسطے نبی پاک نے 3 مرتبہ کہا ہے اللہ نو معاف کر دے معاف کر دے معاف کر دے. کوئی سر دے والا دی کی حیثیت ہے پرا کٹواؤ تے نبی پاک دی دعا دے حقدار بن جاؤ. اللہ مدت گزری عشق نے آنا جوگی سانگ بناہن نو جی کردہ تیرے کار دے دوالے نش نش کے مولا تینو مناہن نو جی کردہ تیرے کار دے دوالے نش نش کے مولا تینو مناہن نو جی کردہ تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں مولا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ بن دی اتھے عمرہ لنگاہن نو جی کردہ جتھے ایک نماز دی لکھ بین دی اتھے عمرہ لگاہن نو جی کردہ رو رو کے مناہن نو جی کردہ کئی پاپ کما بیٹھا حج کر کے شرمندہ غمندڑے چج کر کے کئی پاپ کما بیٹھا حج کر کے شرمندہ غمندڑے چج کر کے پلہ چک کے پلہ چک کے کامبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردہ پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردہ اللہ مدت گزری عشق دیا نو جوگی سانگ بناہن نو جی کردہ جدو فارغ ہو جا حج کر کے کر لما طواف بھی جی پار کے جدو فارغ ہو جا حج کر کے کر لما طواف بھی جی پار کے پھر پاویں پیدل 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 جانا پوے روزے دے جان نو جی کردہ پھر پاویں پیدل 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 جانا پوے روزے تے جان نو جی کردہ رو رو کے مناہن نو جی کردہ جت لیٹے اللہ تیرا نبی ابو بکر عمر عثمان و علی جت لیٹے اللہ تیرا نبی ابو بکر عمر عثمان و علی جتھے مائیاں سبی جتھے مائیاں سبی او جتھے مائیاں سبی اصحاب سبی اتھے مار کھپ جان نو جی کردہ جتھے مائیاں سبی اصحاب سبی اتھے مار کھپ جان نو جی کردہ رو رو کے مناہن نو جی کردہ اللہ صاحب نو مکے بھی لے جائے مدینے بھی لے جائے
میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آؤ دیوانیاں پروانیاں توجہ کرنا سونے مصطفیٰ جا رہے ہیں بیت اللہ دے حج واسطے آپ دے کے صحابی بھی اپنی سواری دے سوارے چلدیاں راستے دے اندر اے دی ڈاچی قابو نہ آئی انہیں حبت کرنا شروع کر دیتا حرکتاں کرنیاں شروع کر دیتیاں حتیٰ کہ صحابی زمین تے گریا اے دی گردن ٹوٹ گئی منکا ٹوٹ گیا صحابی دی جان نکل گئی احرام دی حالت اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آقا فرماتے ہیں میرے پیارے یارو جی سونے یا کیا ڈرے فرمایا میرے یار واتے پانی گرم کرو نا پانی تیار کرو اے دی اندر بیری دے پتے پاؤ میرے یار نو غسل دے وہ غسل دے کے اینا دوما چادران دے اندر ہی کفن دے دے وہ احرام دیاں چادران دے اندر ہی کفن دے دے وہ انو خوشبو لگان دی بھی لوڑ نہیں اے بھی انو دفن کر دے وہ نا کہ قیامت والا دن ہوئے گا قیامت تک ہر روز انہوں حج دا ثواب ملدا رہے گا قیامت تک ہر روز حج دا ثواب ملدا رہے گا کیونکہ حج کرم جو جا رہے اسی جدو قیامت والے دن اٹھایا جائے گا وہ تو ایدی زبان تو نکلے گا لبیک اللہم لبیک لبیک اللہم لبیک دعا کرو نا اللہ سنیا موت آنی ہے ہاسپٹل اندر بھی موت آ جانی حادثے اندر بھی موت آ جانی بیماری اندر بھی موت آ جانی کار اندر بھی موت آ جانی اللہ انج دی موت نصیب کر دے کہ قیامت والے دن اٹھیے زبان تے ہوئے لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک اگلی بات سننا آقا فرماتے نے سر سے بال کٹوا دے وے او دے بعد جناب نہ احرام اتار کے اپنے اصل کپڑے پہن لوے اس بندے دا عمرہ ہو گیا پھر بیت اللہ دے طواف کرتا رہے نماز کوئی بھی بیت اللہ تو باہر کوشش کرے باہر کوئی بھی نہ پڑھی جائے ہر نماز بیت اللہ اندر پڑھے کیونکہ ایک نماز دا ثواب 1,00,000 نماز دا ثواب ہے بیت اللہ دا ایک سجدہ 1,00,000 سجدے دا ثواب ہے بیت اللہ دے اندر ایک رکوع 1,00,000 رکوع دا ثواب ہے اس وجہ تو بیت اللہ اندر نماز ادا کرے اور آپ فرماتے ہیں 8 ذی الحجہ نو تیاری کر لوے اپنے گجرے اپنے ہوٹل دے اندر دوبارہ احرام با کے منام دی طرف چلا جائے پھر باقی منام دے اندر وقت گزارنا میدان عرفات اندر وقت گزارنا پھر 10 نو جناب نا میدان عرفات دے اندر جدو اٹھنا نام تے عید دی نماز ادا کر کے پھر آ کے جناب نا قربانی کرنی پھر جانور نو کینکر مارنی ایتھے میں جڑی بات سمجھانا چاہنا وا امام کائنات فرماتے ہیں جڑا بندہ حرام کمان والا ہے او دا حج اللہ قبول نہیں کرے گا حرام دا پیسہ ایدہ حج اللہ قبول ہے صحیح مسلم دی روایت ہے امام کائنات صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں میرے صحابہ ایک بندے دا پہننا بھی حرام ہوئے تے کھانا بھی حرام ہوئے خرچ کرنا بھی حرام ہوئے تے پھر وہ آکھے اے اللہ میں نو معاف کر دے اے اللہ میں نو معاف کر دے اے اللہ میری دعا قبول کر اے اللہ میری دعا قبول کر آقا فرماندے نے پھر اللہ وہ کیویں دعا قبول کرے وہ دے پلے کی ہے وہ کی لے کے آئے لوگاں دے حق کھا کے آئے ظلم کر کے آئے زیادتی کر کے آئے حرام دی کمائی حرام دا پیسہ جمع کر کے آئے ایک ہے نام دا حاجی بننا لوگ آکھڑ کے حاجی اس حج دا کوئی فائدہ ہے حج اس دا فائدہ ہے کہ بندہ آپ دے گناہ مانو اپنی غلطیاں نو نظر چ رکھ کے جائے اللہ میں گناہ مانا لبڑیاں تبڑیاں جا رہی ہوں اللہ واپس آما تے منو پاک کر دے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے یا دیوانیاں پروانیاں توجہ کرنا کس بندے دا حج نہیں ہوندہ پہلا بندہ ہوئے جڑا حرام کمان والا حرام کھان والا آپ بھی حرام کھاندہ ہے اپنے بچیاں بھی حرام کھلاندہ ہے جنہ پیسیاں دنال احرام دیاں چادرہ نہیں حرام دا پیسہ جڑے پیسے بینک اندر جمع کرائے بیت اللہ دا حج کرنواتے حرام دے پیسے جڑے پیسے نال لے کے جا رہے ہیں بیت اللہ دے اندر کہ نال دی جان والے پیسے بھی
حرام دے کتے پائیاں دے حق کھاندا رہا کتے بہناں دے حق کھاندا رہا کتے تیاں دے حق کھاندا رہا کتے یتیماں دے حق کھاندا رہا ایسے بندے دا حج دا کوئی فائدہ نہیں دوسرا کیڑا بندہ جڑا بندہ جدے نال ماں ناراض ہے باپ ناراض ہے اگر ماں باپ ناراض نے بیت اللہ دا حج قبول نہیں ہوئے گا بیت اللہ دا حج قبول نہیں ہوئے گا پتہ کہنا عبد الرحمن دے نال ماں ناراض ہو گئی اج ناراض ہوئی نا رمضان دا مہینہ ہے اے اپنے بیلیاں نال بیٹھ کے شراب پیا پیندا وے ماں آئی آکھیا وے عبد الرحمن کچھ تے شرم تے حیا کر اے رمضان دے مہینے شراب پیا پیندا وے اے شراب اندر تو تسی انہیں سمجھیا میری ماں نے میری بےزتی کر دیتی ہے انہیں ماں دے چہرے تماچا ماریا ماں دی آنکھ دا ڈیلا باخر آ گیا ماں ناراض ہو گئی روس گئی عبد الرحمن نو ہوش آئیے جا کے آندے امی مینوں معاف کر دے ماں نے کہا میں تینوں معاف نہیں کرنا عبد الرحمن نے اپنی آنکھ دا ڈیلا کڑ لیا لے ماں ہن تے معاف کر دے ماں نے کہا میں تینوں معاف نہیں کرنا عبد الرحمن نے اپنا ہاتھ کٹ لیا ایسے ہاتھ نو میں کی کرنا ہے جڑا ہاتھ میری ماں تے اٹھے آوے اوے نوجوانوں اسی اپنی اکھاں نال ویکھنے ہاں کئی جواناں نو ماں دے چہریاں تے تماچے مار رہے نے جس ماں نے جمیا جایا ٹھڈے مار رہے نے جس ماں نے سانبھیا پالیا دھکے مار کے گھروں کٹ دیندے نے جا ساڈے گھر وچ تیرے واسطے کوئی جگہ نہیں عبد الرحمن ماں دیاں معافیاں منگدا ہے ماں نے معاف نہیں کیتا چلا گیا رب کولوں معافی منگن ماں رسیے تے رب نو منان چلا گیا اج بھی ماں رسی ہوئے پیو رسی ہوئے تے رب نو منان جاؤ گے تے رب انہی دیر نہیں منے گا جنہی دیر تک ماں باپ منے گا تے رب منے گا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ عبد الرحمن بیت اللہ دے طواف کردا رہے آؤ حج کردا رہے آؤ حج کر کے واپس آیا نا جدو آخری رات ہوئی ہے اچانک ایک غیبی آواز آئی ہے اللہ نے سب دا حج قبول کر لے آوے مگر عبد الرحمن دا حج قبول نہیں کیتا اکھاں برس گئیاں نے مالکہ میں تے رو رو کے معافیاں منگدا رہے آؤ اگلا سال آیا عبد الرحمن نے اپنے آپ نو سنگلاں اندر جکڑ لے آؤ زنجیراں اندر جکڑ لے آؤ ہاتھ کڑیاں لگوا لیاں بیڑیاں پہنا لیاں بیت اللہ دے اندر آ گئے اتنی مشقت دے نال حج کیتا جدو آخری رات آئیے آواز آئی اللہ نے سب دا حج قبول کر لے مگر عبد الرحمن دا حج قبول نہیں کیتا سات حج کیتے نہیں اللہ مینوں معاف کر دے اللہ مینوں معاف کر دے مگر آواز آندی ہے تیرا حج قبول کوئی نہیں امام صاحب نے پوچھیا لوگو تواڈے وچوں عبد الرحمن کون ہے آکھیا میں عبد الرحمن امام مالک رحمہ اللہ پوچھتے ہیں عبد الرحمن کون ہے آخر میں عبد الرحمن فرمایا کیڑی غلطی کر بیٹھے تیرا اللہ نے حج قبول نہیں کیتا امام صاحب کی پوچھ دے ہو میں ماں دے چہرے تے تماچا مار بیٹھا ماں دی اکھ دا ڈیلا باخر آ گیا میری ماں رس گئی ہے ایج کرو نا میں تواڈے سامنے ہاتھ بننا وا میری ماں منا دے وہ میری امی راضی ہو جاوے میرا یقین ہے جے ماں راضی ہو گئی میرا رب بھی راضی ہو جائے گا امام صاحب نال چل پے 7 سال گزر گئے نے جدو ماں دے دروازے تے پہنچے نے نا آکھیا عبد الرحمن آنا آکھیا نہیں میں ماں دا سامنا نہیں کر سکدا کتے مینوں ویکھ کے ماں نو غصہ نہ آ جاوے میں باہر ہی بینا تسی جاؤ نا امام صاحب گئے نے آکھیا بی بی میں تیرے کول ایک کام آیا وا میں تیرے عبد الرحمن دے بارے اندر آیا وا فرماندیاں نے کتھے وے میرا عبد الرحمن آکھیا عبد الرحمن نے بیت اللہ دا حج کیتا ہے 7 حج کیتے نے اللہ نے قبول نہیں کیتا ماں دیاں کھاں برس گئیاں آکھیا مینوں بھی 7 سال گزر گئے نے میں عبد الرحمن دیاں راواں تک دی پئیاں میں عبد الرحمن دیاں راواں پئی تکریاں کتھے وے میرا پتر میرے بیٹے نو بلایا جائے امام صاحب فرماتے نے آن عبد الرحمن تیری ماں بلا رہی ہے دوڑ کے آئے تے ماں دے قدماں وچ گر گئے امی مینوں معاف کر دے ماں جے تو مینوں معاف نہیں کرے گی میں ساری زندگی بھی بیت اللہ دے حج کردا رہاں میرا اللہ بھی مینوں معاف نہیں کرے گا میرا مالک بھی مینوں معاف نہیں کرے گا اوے ماما نو رسان والے ہو ماما دے چہرے تے تماچے مارن والے ہو ماما نو جناب نہ گالاں کڈن والے ہو تکے مار کے ماما نو گھراں وچوں باہر نکالن والے ہو اے بیت اللہ دا حج بھی کرو گے اللہ او بھی قبول نہیں کرے گا کیوں ستاندی ہو اپنے ماں باپ نو کیوں
रुलांदे अपने मां बाप नो हथ बन के अब्दुर्रहमान अर्ज करदे ने अम्मी मैनू माफ कर दे। इधर मां ने आखिया वे मेरे पुत्र अब्दुर्रहमान मैं ते कदों दा इंतजार भी करदी सां, मेरा पुत्र आए ते मैं सीने नाल लावां, मेरा पुत्र आए ते मैं मथे बोसा करा। मां ते आखिर मां होया करदी है, मां ते फिर भी दुआवां करदी है, मां ते फिर भी ठंडा ओका लैके भी आंदी अल्लाह मेरे पुत्र दी खैर होवे, अल्लाह मेरे पुत्र ते कोई दुख ना आवे। इस कमले नू की पता है मां नाल किन्नियां बहारां ने, इनू उदों पता चलेगा जदों मां मट्टी थल्ले दब जाएगी, इनू उदों पता चलेगा जदों इहदा खाना कोई नहीं पूछेगा, इनू उदों पता चलेगा जदों इहदी तबीयत दा कोई नहीं पूछेगा, इनू उदों पता चलेगा जदों इहदे पीछे दुआवां करन वाला कोई नहीं होएगा, इनू उदों पता चलेगा जदों इहदे दुख वंडण वाला कोई नहीं होएगा। इहदा दिल करेगा मेरी मां मेरे लिए दुआ करे, पर मां नहीं होएगी। इहदा दिल करेगा मेरी मां मेरे वास्ते खाना बनाए। कितने साल गुजर गए ने मैं मां दे हाथ दा पकिया खाना नहीं खाता, फिर मां नजर नहीं आएगी। इहदा दिल करेगा मैनू अल्लाह ने इज्जत दी है मैं मां नू जाके दसा, पर मां नहीं होएगी, कबर दी टेरी होएगी। आखिया वे अब्दुर्रहमान बचिया जा मैं तेनू माफ कर दिता है, पुत्रा मैं तेनू माफ कर दिता है। इधर मां ने कहा अब्दुर्रहमान मैं तेनू माफ कर दिता है। आसमान तो आवाज आई है अब्दुर्रहमान अल्लाह ने तेरे 7 हाजी कबूल कर लेने। जे मां नाराज है तो 7 ही नहीं कबूल होए। ते इधर मां की जुबान जो कलमा निकलिया जाओ बचिया मैं तेनू माफ कर दिता। मां तो वो है ना जिवें एक पुत्र ने मां नाल नाराज हो गया, रुस पिया, लड़ पिया, बीवी दी आखे लग्या, बीवी ने चाया चुकया मां दे खिलाफ। उन्हें आख्या मेरी मां है किथे, मेरी बीवी नू सताण वाली। दसिया तंदूरी ते रोटियां ला रही है। उन्हें उवें मां नू फड़िया ते तंदूरी दे विच सुट दिता। उन्हें आख्या तू सानू जलील कर लिया है, तू सानू परेशान करनी है, दुखी करनी है। पुलिस वाले आए, उस औरत को बिच लोगों ने निकालिया, इतला दी, पुलिस वाले आ गए, हॉस्पिटल अंदर लैके गए। उदो हॉस्पिटल अंदर पुलिस वाले ने आख्या बीबी बयान लिखवा ना, सानू पता चले तेरे पुत्र ने अग बिच सुटिया। आखिर नहीं नहीं मेरे पुत्र ने नहीं सुटिया, मेरे पुत्र ने नहीं सुटिया, ऐ मां है। आमदे ना कि कोई औरत सी उन्हें कहा मैं तेरे घर तां वसना है जी, अपनी मां दा दिल लैके आए। वो जालिम गया, उन्हें सुती मां नू ज़िबा कीता ते मां दा कलेजा निकालिया। मैं मुहब्बत दा इजहार करा अपनी बीवी दे नाल कि मैं इन्ना तेरे नाल प्यार करना। मां दा दिल लैके टुरे है अपनी बीवी वल, रास्ते विच जा रहे है ते ठुड्डा आया, इधरों ठुड्डा आया, उहदे दिल विचों आवाज़ बिस्मिल्लाह। ओ मां सदके जाए, ओ मेरे पुत्र नू ठुड्डा क्यों? ओ मां दा दिल कट के गया है ते ठुड्डा आया ते दिल चो आवाज़ आई है बिस्मिल्लाह। ओ मां मर जाए तेनू ठुड्डा क्यों आ? वो कमलिया इस नेमत दा उदों पता चलना है जदों नहीं होनी। अगर माँ बाप नाराज होएगा तो बैतुल्लाह दा हज नहीं, अगर हराम दा पैसा होएगा तो बैतुल्लाह दा हज नहीं। अल्लाह ताला बैतुल्लाह दे नाल मुहब्बत करने वाला बनाए। आपने फरमाया जरा रमज़ान में उमरा करदा उन्हें इतना सवाब है जिमें मेरे नाल रल के उमरा कर, जिमें नबी पाक नाल रल के तवाफ कर रहे हैं। बैतुल्लाह दा हज करके जो लोग वापस निकलते हैं, फरमाया कि मैदान इरफात अंदर अल्लाह ताला आसमान तो आवाज़ देंदे ने मेरे मलैका आ वेखो मेरे बंदे मेरे सामने किवें रो रहे ने, गिड़गिड़ा रहे ने, जबले रहमत ते दुआवां कर रहे ने। मेरे मलैका तुसी गवाह हो जाओ अगर इन्हां दे गुनाह रेत दे ज़रात जितने ने, दरख्तां दे पत्तियां जितने ने, पानी दे कतरात जितने ने, फिर भी मैं रब ने माफ करके इन्हां दे नामे जन्नत लिख दी है। और फरमाया कि अल्लाह फरमाते ने मेरे मलैका गवाह हो जाओ सिर्फ इन्हां नूं ही माफ नहीं किया, इन्हां हाजियां ने जिन्हां जिन्हां लोकां लई दुआ की है मैं रब ने उन्हां नूं भी माफ कर दिता है। इस वास्ते जिहड़े हुजाज इकराम जान वो साडे लई दुआ जरूर करन। मुल्क पाकिस्तान
نو اپنی دعاواں اندر یاد رکھن، میرے ملک دی فوج اور میرے ملک دے بہترین اداریاں نو اپنی دعا دے اندر ضرور یاد رکھن، تاکہ اللہ تعالیٰ ملک پاکستان دے حالات بہتر فرمائے اور اللہ یہود و نصارہ دیاں سازشاں تو محفوظ فرمائے۔ اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا، پہن لو گلے میں کرتا محمد کے غلامی کا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آخر دعوانا